سالے صدیق و عمر عثمان و علی نے صدیق و عمر عثمان و علی نے سارے صحابہ رب دے ولی نے سارے صحابہ رب دے ولی نے سوہنے نبی دے گھرانے دی سوہنے نبی دے یارانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا عرش بری تے کول بلایا فرشاں تو فلکاں تے جاون دی فرشاں تو فلکاں تے جاون دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں جدے سینے دے اندر میرے اللہ نے اپنے محبوب دی محبت ڈالی ہے گج کے کو وہ سبحان اللہ علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی جگ اتے اس خزانے دی جگ اتے اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال اور جن اس مسئلے دی سمجھ آ جائے تڑپ کے سبحان اللہ کہہ دینا دشمن سی ایک بڑھری مائی دشمن سی ایک بڑھری مائی گٹری بھی اس دین نبی نے چائی گٹری بھی اس دی سارے اتے چائی دشمن دا بوجھ اٹھاون دی دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال وقت بڑا کم ہے پھر میں کیوں نہ مزید چند جملے پیش کر کے اجازت چاہواں گا اللہ تعالیٰ نے اپنے محبوب نو کی شانہ دے چھڑیاں نے توجہ کرنا توجہ توحید ہوگی میری رسالت ہوگی تیری توحید ہوگی میری رسالت ہوگی تیری یہ خلقت ہوگی میری حکومت ہوگی تیری جبریل ہوگا میرا وہ خادم ہوگا تیرا جبریل ہوگا میرا وہ خادم ہوگا تیرا یہ عیسیٰ ہوگا میرا وہ امتی ہوگا تیرا قرآن ہوگا میرا وہ نعت ہوگی تیری عقیدے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے عقیدے ہوں گے میرے قصیدے ہوں گے تیرے یہ تارے ہوں گے میرے چمک ہوگی تیری یہ پھول ہوں گے میرے مہک ہوگی تیری یہ چاند ہوگا میرا دمک ہوگی تیری یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا